صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، اور جنتیے ہر یار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا۔ اللہ اکبر۔ آج تھے ماشاءاللہ ٹھنڈیاں ہواواں ہوندیاں نے تے پھر بھی ذرا تسی تھوڑا جا خموش لگ دے ہو، ذرا محبت نال پڑھو سبحان اللہ۔ آج تھے ماشاءاللہ کوئی پسینہ نہیں، کوئی گرمی نہیں، رب دی رحمت دنال ماشاءاللہ ٹھنڈیاں ہواواں۔ میں دعا کرنا اللہ جنہاں نے تیرے گھر دے اندر اے ٹھنڈک دا انتظام کیتا ہے، اللہ محنتاں، کوششاں، کاوشاں، تعاون، نیتاں اللہ تو جاندہ ہے۔ جن نے تیرے گھر دے اندر 1 روپیہ بھی خرچ کیتا ہے، تیرے گھر دے نال پیار کیتا ہے، محبت کیتی ہے، نمازیاں دی سہولت دا انتظام کیتا ہے، مالکہ تیرے سامنے ہاتھ اٹھائے نے، اللہ جنت دے اندر انہاں نو عالی شان محلات عطا فرما دینا۔ اور یاد رکھیا جی، اے رب دے گھراں نال تعاون کرنا، محبت کرنا، ایک ایمان دی نشانی۔ کا دی نشانی؟ اسی صحابہ دا ذکر سن دے پہ ہیں، صحابہ دی سیرت پڑھئے۔ میرے نبی نے فرمایا صحابہ اسلام واسطے مال لے کے آؤ، تے صحابہ کار گئے نے مال سارا ہی لے کے آگئے۔ فرمایا کی چھڑ کے آئے ہو کار؟ اللہ دے نبی جی کار رب دے رسول دی محبت چھوڑ گئے۔ پتہ چلے مال خرچ کرنا اسلام تھے، اس صحابہ دی سنت تھے تے ایمان والے دی۔ اور اگلی دعا، اللہ جنہ نوجوانہ نے، جنہ ساتھیاں نے دن رات محنت کر کے، کوشش کر کے گئے آئے، اپنا ٹائم نکالیا، اللہ انہاں تے تو راضی ہو جا، اللہ انہاں دے کولوں مزید اپنے دین دا کام لے لے۔